السلام علیکم۔ اچھا جی، اک ویڈیو دے ذریعے PHA تے ضلعی انتظامیہ نوں جگان دی کوشش کراں گے۔ پہلے تسیں آہ ویڈیو دیکھو، فیر گل کردے آں۔ ہن اوہ جتی مینوں نا، جیہڑے اوہدے کاریگر ٹٹے، جدوں اوہ مر گیا سرکار۔ اچھا، جیہڑی تسیں ویڈیو دیکھی اے، باغِ جناح، کمپنی باغ، مین شہر دے دل دے وچ واقع وا، اوتھے دی تسیں ویڈیو دیکھ رہے او، جیہدے وچ آوارہ کتیاں دی بھرمار ہوئی پئی اے۔ PHA، ضلعی انتظامیہ ایس ساری صورتحال تے قابو پان تے بالکل ناکام نظر آ رہی اے۔ جدن جنابِ عالی کسے نیانے نوں، کسے بی بی بھین نوں یا کسے بندے نوں ایہناں کتیاں نے وڈھ لیا نا، فیر جنابِ عالی اسیں ساریاں نے حرکت چ آنا۔ ساڈا المیہ ای ایہہ اے، اسیں اونی دیر تک اٹھدے ای نئیں جنی دیر تک کوئی وڈا سانحہ ہو نہ جاوے۔ ہن ایہہ کتے اوس ٹائم پھردے پئے آ جدوں سینکڑیاں دی تعداد دے وچ لوک جیہڑے آ اوتھے واک کر رہے آ، لوک اپنی فیملیز they نال آئے ہوئے آ۔ تسیں سامنے دیکھ رہے ہووگے کہ فیملیاں بیٹھیاں ہوئیاں، بچے بیٹھے ہوئے آ۔ کتے جنابِ عالی، اک مینوں لگدا اگے اگے کتی بھجی جان ڈئی آ، پچھے اوہدے ست کتے لگے ہوئے آ تے لا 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 پئی ہوئی آ۔ کوئی کسے نوں پرواہ نئیں ہیگی کہ ایہہ کتے آخر وڑ کداں گئے اندر۔ اندر تہاڈے جیہڑے ملازمین نیں، اوہ کی کردے پئے آ، ستے پئے آ، جاگدے پئے آ، کوئی کسے نوں پتہ نئیں ہیگا۔ کتھے آ جنابِ عالی ساڈی ضلعی انتظامیہ دیاں کتے پھڑن والیاں مہماں، کتے مارن والیاں مہماں؟ کسے نوں کوئی نئیں پتہ ہیگا۔ آوارہ کتے جناح گارڈن دے اندر صبح شام پھردے پئے آ۔ میں گزارش کراں گا DC Faisal آباد نوں، کمشنر فیصل آباد ساڈے نویں آئے نیں، خیر آندے ای اوہناں نوں سیلاب دا رولا لو پے گیا، لیکن سیلاب دے نال نال آپاں باقی کم وی دیکھنے آ۔ ایہہ جیہڑے PHA والے آ، ایہناں تے وی سر غور فرماؤ کہ اگر آوارہ کتے اپنیاں اپنیاں کتیاں لے کے جناح گارڈن دے وچ وڑے پھردے آ تے حالات کی ہون گے فیر جناب؟ جدن کسے نے وڈھ لیا، فیر آپاں ساریاں نے کہنا جی ہن کمشنر صاحب نے نوٹس لے لیا، ہن DC صاحب نے نوٹس لے لیا، ہن جنابِ عالی اسیں کتے پھڑن لگے آں۔ بھائی، کوئی وڈا واقعہ ہون توں پہلے پہلے ایہناں نوں یا پھڑ لو تے یا ایہناں نوں مار دیو۔ بہت شکریہ۔